الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم کما تحب وترضى اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا حقیقت تے سچ ہی صدا بولے آئے زبان نبی چوں اللہ بولے آئے محبت نال کہو سبحان اللہ تھوڑی جی آواز کھول دیو مائک توڑا شارٹ ہے حقیقت تے سچ ہی صدا بولے آئے زبان نبی چوں اللہ بولے آئے شریعت ہے بڑیا ہر او جملہ میں صدقے جدوں مصطفیٰ بولے آئے تواڈی سستی اتارن واسطے ایک گل کرا محبت دی تواڈا ایمان تازہ ہو جائے بہوں رب دی قسم سونے سردار مدینے دا استاد محترم فضیلت الشیخ استاد العلماء مفتی جماعت حضرت الشیخ مفتی عبد الرحمن عابد صاحب حافظہ اللہ دامت برکاتہم تشریف فرمانے میں شیخ صاحب نو مؤدبانہ ریکویسٹ کرانگا کہ اسٹیج تے تشریف لے آؤ اللہ رب العالمین شیخ صاحب بھی سفر و حضر اندر حفاظت فرمائے توجہ میرے وال اردو اندر نہ کہندے نے بہت سونا ہے پنجابی اندر بھی کہندے نے بہت سونا ہے اے سریکی ہے تو او کہندہ ہے بہوں سونا ہے تو گل سننا ذرا پیار نال بہوں رب دی قسم سونے سردار مدینے دا بہوں رب دی قسم سونے سردار مدینے دا ایک وار کرا مولا دیدار مدینے دا ہر چیز مدینے دے کائنات تو قیمتی ہے ہر چیز مدینے دے کائنات تو قیمتی ہے ایک ذرہ بھی نہیں لوگوں بیکار مدینے دا ایک ذرہ بھی نہیں لوگوں بیکار مدینے دا ایک وار کرا مولا دیدار مدینے دا دکھ سارے ٹوٹ جان دے
غم زندگی چو مک جاندے او دکھ سارے ٹوٹ جاندے غم زندگی چو مک جاندے کدوں جدوں سامنے نظر آوے مینار مدینے دا جدوں سامنے نظر آوے مینار مدینے دا ایک وار کرا مولا دیدار مدینے دا مدینے دی گل کریے مدینے والے آقا دی گل نہ کریے تے گل پوری نہیں ہوندی جملہ سن درا محبت نال مدینے دی گل سنیے مدینے والے دی بھی گل سن درا جس راتوں لنگ جاوے خوشبواں ونڈ جاوے جس راتوں لنگ جاوے خوشبواں ونڈ جاوے پیا اج تائیں مہکدا ہے ہر بازار مدینے دا مختصر حمد و ثنا اور درود و سلام دیوا اللہ رب العزت دا بے حد شکر ہے جس مالک دی عطا کردہ توفیق نل مصروفیات دے باوجود قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے اللہ دے گھر اندر جمع ہوئے ہیں دعا فرماؤ اللہ تعالی میری حاضری تساں تمام احباب دی تشریف آوری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے احباب زی وقار واجب الاحترام بزرگوں بھائیوں دوستوں معززین علاقہ تشریف فرمانے تسی جتنے احباب تشریف لے کے آئے ہو اللہ رب العالمین سب دا آنا حاضر ہونا اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے آج دے پروگرام دا عنوان ہے سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی نبوت عالمگیر نبوت ہے آپ دی رسالت لا محدود رسالت ہے جگہ دے اعتبار نل بھی اور وقت دے اعتبار نل بھی نبی کریم علیہ السلام دی نبوت محدود نہیں بلکہ لا محدود ہے جگہ دے اعتبار نل اللہ دی پوری زمین تے کوئی خطہ کوئی ٹکڑا زمین دے ایسا رہ ہی نہیں گیا کہ جتھے واسطے نبی پاک دی نبوت کافی نہ ہوئے اور اوتھے کسی ہور نبی دی ضرورت ہوئے اور وقت دے اعتبار نل نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نبوت دے تذکرے اور آپ دی رسالت دے چرچے تے عالم ارواح دے اندر بھی ہوئے دلیل اللہ دے قرآن اندر وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ عالم ارواح اندر بھی آپ دی نبوت دے چرچے اور تذکرے اور عام انسان ہے نا میں یا تسی ہو جب تک اسی دنیا تے نہیں سی آئے ساڑا نام بھی کوئی نہیں سی تے ساڑی پہچان بھی سارے بولو یار ساڑا نام بھی نہیں سی تے پہچان بھی جدوں تک میں دنیا تے نہیں سی آیا نہ میرا کوئی نام سی نہ میری کوئی پہچان سی ہر بندہ ایویں ہی ہے جب تک دنیا تے نہیں آیا نام بھی کوئی نہیں پہچان بھی کوئی نہیں لیکن میرے محبوب پیغمبر دی ذات پاک وہ ذات ہے کہ آپ ہجے پیدا نہیں ہوئے دنیا تے تشریف نہیں لے آئے تو آپ دے تذکرے اور آپ دا ذکر خیر تورات اندر بھی ہے انجیل اندر بھی ہے زبور اندر بھی ہے صحف ابراہیم اندر بھی ہے صحف موسیٰ اندر بھی ہے اور سابقہ انبیاء دی زبانہ تے آپ دے چرچے نے تو قیامت دیاں دیواراں تک کوئی لمحہ کوئی سال کوئی گھنٹہ کوئی مہینہ ایسا آ ہی نہیں سکتا کہ جس وقت آپ دی نبوت ختم ہو جائے تے کسی اور نبی دی ضرورت پہ جائے آپ دی نبوت اللہ دی پوری زمین واسطے ہے اور تا قیامت آپ دی نبوت ہے جویں چڑھے ہوئے سورج دی روشنی دے اندر کوئی شک نہیں ایویں آپ دی نبوت قیامت تک قائم و دائم رہن اندر کوئی شک نہیں جویں قیامت تک سورج دی روشنی نو کوئی مات نہیں کر سکتا ایویں میرے پیغمبر دی نبوت تے بھی قیامت تک کوئی ڈاکہ ڈال سکتا بڑے بڑے آئے کدی مسیلمہ کذاب آیا کدی اسود انسی آیا
بڑے آئے، کدی جناب مرزا غلام احمد قادیانی آیا، ہر کسی نے اپنے اپنے حصے دی لعنت دا توق اپنے گڑے اندر پایا، لیکن جویں قیامت تک آسمان دا سورج چمکتے دمکدا پہ آئے، ایویں میرے پیغمبر دی نبوت بھی قیامت تک چمکتے دمک رہی ہے۔ دوسری بات، آپ دی نبوت دی موجودگی دے اندر ہون کوئی نبی آ سکدا جنہاں نو ختم نبوت یقین ہے، میرے نال مل کے بولنا ہے، آپ دی نبوت دی موجودگی اندر ہون قیامت تک کوئی نبی آ سکدا؟ اگر کوئی نبی اللہ دی زمین تے آئے گا بھی تے بغیر نبوت تو آئے گا، نبوت سمیت نہیں آئے گا۔ قرب قیامت سیدنا عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا، بغیر نبوت تو ہوئے گا، بغیر شریعت تو ہوئے گا۔ جناب عیسیٰ علیہ السلام نے بھی آنا ہے تے نبوت لے کے نہیں آنا، نبی دی حیثیت نال نہیں آنا، بلکہ ساڈے نبی محمد عربی صلی اللہ علیہ وسلم دے امتی دی حیثیت نال آنا ہے۔ تو پتہ چلیا کہ آپ دی نبوت قیامت تک واسطے عالمگیر ہے۔ ایسے ہی بات نو جدوں اللہ پاک نے بیان فرمایا تے انداز کی اپنایا، ذرا توجہ نال دل لگا کہ اللہ دا قرآن سننا۔ مینوں مفتی صاحب دی مصروفیات دا، انہاں دے سفر دا، انہاں دی تھکاوٹ دا پورا احساس ہے، تو میں چاہواں گا انتہائی اختصار نال میں بات مکمل کر دیاں۔ ساڈے معزز مہمان نے، انشاءاللہ انہاں دا احترام اکرام ضروری ہے۔ اللہ پاک ساڈی اج دی حاضری قبول فرمائے، اچھی آمین آکھو۔ الہ العالمین نے، رب العالمین نے، ارحم الراحمین نے، احکم الحاکمین نے اعلان فرمایا، پروردگار عالم دا قرآن بیان کر دے۔ اللہ پاک نے فرمایا، قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ فرمایا ہے میرے پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو، پیغام پہنچا دیو، کائنات دے لوگاں نو سنا دیو، یا ایوہ الناسو، اے لوگو، انی رسول اللہ الیکم جمیعا، میں تواڈے سارے اول اللہ دا رسول بن کے آیا ہوں، میں تواڈے سارے اول اللہ دا قاصد بن کے آیا ہوں، میں تواڈے سارے اول اللہ دا پیغام رساں بن کے آیا ہوں۔ اے تے میرے نبی دا مقام ہے کہ اللہ فرما رہے نے سونیا کہہ دیو، انی رسول اللہ علیکم جمیعا۔ توجہ نال گل نو سننا ڈارا والے دے واسیوں، میرے نبی تو پہلے جتنے بھی نبی آئے انہاں دی جگہ بھی محدود سی، انہاں دا وقت بھی مخصوص سی، ہر نبی اپنی قوم تک محدود سی، ہر نبی دا وقت بھی مخصوص سی، اس نبی دا وقت بھی مخصوص سی، انہاں دی نبوت دا وقت بھی مخصوص سی۔ اللہ نے قرآن اندر بیان فرمایا ہے، حضرت نوح پیغمبر دیواری آئی، اللہ پاک نے فرمایا، اِنَّا ارسلنا نوحا الی قومہ، حضرت نوح پیغمبر اپنی قوم وال نبی بن کے آئے، حضرت ابراہیم پیغمبر دیواری آئی، وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا ابراہیم علی قومہ، حضرت ابراہیم پیغمبر اپنی قوم وال نبی بن کے آئے، حضرت زکریا پیغمبر دیواری آئی، اللہ فرماندے نے فَخَرَجَ عَلَىٰ قَوْمِهِ مِنَ الْمِحْرَابِ، حضرت زکریا بھی اپنی قوم وال نبی بن کے آئے، حضرت موسیٰ دیواری آئی، اللہ فرماندے نے وَرَجَعَ مُوسَىٰ إِلَىٰ قَوْمِهِ غَضْبَانَ آسِفًا، حضرت موسیٰ بھی ایک قوم دے نبی بن کے آئے، حضرت عیسیٰ پیغمبر دیواری آئی ہے، فرمایا وَإِذْ قَالَ عِيسَى بْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ، حضرت عیسیٰ پیغمبر بنی اسرائیل دے نبی بن کے آئے، حضرت ہود پیغمبر دیواری آئی، فرمایا وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا، حضرت ہود پیغمبر قوم عاد وال نبی بن کے آئے، حضرت صالح نبی دیواری آئی، وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا، حضرت صالح قوم سمود وال نبی بن کے آئے نے، حضرت شعیب پیغمبر دیواری آئی، وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا، حضرت شعیب پیغمبر قوم مدین دے نبی بن کے آئے نے،
اسی طرح حضرت یوسف مصر دے نبی بن کے آئے، حضرت لوط پیغمبر ملک صدوم دے نبی بن کے آئے نے، اسی طرح حضرت یعقوب پیغمبر کنعان دے نبی بن کے آئے نے، حضرت یونس پیغمبر نینوا علاقے دے نبی بن کے آئے نے۔ حضرات محترم میرے نبی تو پہلے جننے بھی انبیاء آئے نے انہاں دی جگہ مخصوص سی، محدود سی، وقت انہاں دا کمیں مخصوص سی۔ ایک نبی دنیا تو گئے نے، انہاں دی نبوت بھی گئی، انہاں دی شریعت بھی گئی، جدو نبی دنیا تو تشریف لے گئے نبوت ختم ہو گئی، انہاں دیا کتاباں منسوخ ہو گئیاں۔ جدو میرے پیغمبر دیواری آئی ہے، آمنہ دلال دیواری آئی ہے، پیکر حسن و جمال دیواری آئی ہے، صاحب شرف و کمال دیواری آئی ہے، جدو شیمہ دیویر دیواری آئی ہے، رب دے حبیب دیواری آئی ہے، خاتم النبیین دیواری آئی ہے، رحمت للعالمین دیواری آئی ہے۔ اللہ پاک نے انداز بدلیا، اللہ پاک نے الفاظ بدلے۔ اللہ سونیا میرے نبی کتھوں دے نبی نے تے کدوں تک نبی نے؟ اللہ پاک نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ فرمایا میرے نبی پوری کائنات دے نبی، میرے نبی مکے دے نبی، میرے نبی مدینے دے نبی، میرے نبی طائف دے نبی، میرے نبی حجاز دے نبی، میرے نبی یسرب دے نبی، میرے نبی شامیہ دے نبی، میرے نبی رومیہ دے نبی، میرے نبی ایرانیہ دے نبی، میرے نبی عربیہ دے نبی، اجمیہ دے نبی، گوریاں دے نبی، کاڑیاں دے نبی، انسانہ دے نبی، حیوانہ دے نبی، اور میرے نبی مشرق دے نبی، مغرب دے نبی، شمال دے نبی، جنوب دے نبی نے، اور میرے نبی سارے جگ دے نبی نے، عرش والے رب دے نبی نے، میرے نبی سارے جگ دے نبی نے، عرش والے رب دے نبی نے۔ اللہ پھر گل کرا ایک محبت دی، ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے۔ تُسی ٹھنڈے کیوں جا رہے سست کیوں جا؟ ذرا محبت نہ سارے کو سبحان اللہ۔ کافی تعداد اندر تشریف لے کے آئے وہ آگے بچے بول دے رہے، پیچھے سیانے بندے چوپ بیٹھے نے، ذرا محبت نہ سارے کو سبحان اللہ۔ اللہ توجہ کرنا، ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے، میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے، ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے، محدود جائیں نبوت، محدود میں نا تھوڑی، محدود جائیں نبوت سونا نہیں لے کے آیا، ہر بشر دا نبی جلات دا نبی، ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے۔ اللہ کون میرا نبی ہے؟ من دائے او دی چنوی، اللہ توجہ کر دے جانا، سورج وی او دی من دائے او دی چنوی، مننا پوے گا تینو دن رات دا نبی، ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے، میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے۔ اللہ پاک نے کی فرمایا، سنیے اللہ دا قرآن دل لگا کے، تو اللہ پاک نے اپنے نبی دی ذکر نو بلند کیتا تے کی فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم،
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين اللہ اللہ توجہ کر دے جانا انی رسول اللہ علیکم جمیعا آپ پوری کائنات دے نبی نے مرکز ابو حریرہ دران والے ڈاران والے دے باسیاں توجہ کرنا درا کائنات دی کوئی شے ایسی نہیں اللہ دی زمین تے کوئی چیز ایسی نہیں جن نے میرے نبی نو پہچانیا نہ ہوئے جن نے میرے نبی علیہ السلام دی ذات دی شناخت نہ کیتی ہوئے ہر چیز جان گئی ہے کہ آپ اللہ دے نبی نے حدیث مسلم اندر آدھائے امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ سارے پڑھو صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا آقا فرماندے نے انی لأعرف حجرا بمکہ کان یسلم علی میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ میں ایک ایسے پتھر نو جاننا میں نو آج بھی ایک پتھر دا پتا ہے آج بھی میں نو ایک پتھر دی پہچان ہے حجے میں نبوت دا اعلان نہیں سکیتا جدو میں اس پتھر دے کوڑوں گزر دا سی یہ پتھر میں نو سلام کردہ سی وہ پتھر میں نو سلام کردہ سی حضرات محترم گھر سمجھن تے سوچن والی ہیں میرے پیغمبر کی فرمان دینے میں نو آج بھی اس پتھر دا پتا ہے میں آج بھی اس پتھر نو جاننا جدو میں او دے کوڑوں گزردہ تے میں نو سلام کردہ جڑا پتھر میرے نبی نو سلام کردہ ہے میرے نبی تے اس پتھر نو بھی جان دینے میرے پیغمبر تے اس پتھر دی بھی پہچان رکھ دینے تے جڑا امتی 5 وقت نماز اندر پڑھے السلام علیکہ ایوہ النبی السلام علیکہ پڑھ دیو کہ کوئی نہ پڑھ دے پڑھ دے ہو نا سارے تشہد اندر پڑھ دے ہو نا السلام علیکہ ایوہ النبی جے پتھر پڑھے تے نبی پاک کو دی پہچان رکھ دینے جے امتی پڑھے تے کل قیامت والے دن ایسے امتی نو میرے پیغمبر کدوں پہل سک دینے جڑا امتی میرے پیغمبر تے درود و سلام پڑھے نال تبرانی دی روایت ملا لو بات پختہ ہو جائے میرے نبی نے فرمایا من صلی علیہ ہین یصبح عشرہ وہین یمسی عشرہ ادرکتہ شفاعتی یوم القیامہ میرے نبی فرمان دینے جڑا میرا امتی صبح دے بیڑے میرے تے 10 مرتبہ درود پڑھدا ہے شام دے وقت میرے تے 10 مرتبہ درود پڑھدا ہے آپ نے فرمایا صبح شام 10 مرتبہ میرے تے درود پڑھنے والا بندہ کل قیامت والے جن جدو آئے گا میں محمد دی شفاعت کر دے وانگا اللہ میری من کے انہوں جنت دا داخلہ عطا کر دے وانگا جے پتھر میرے پیغمبر نو سلام کرے تے میرے پیغمبروں دی شناخت رکھ دینے جڑا امتی میرے نبی تے درود و سلام پڑھے کل قیامت والے دن نبی پاک انہوں کیویں نہیں پہچاننگے کیویں دی شناخت نہیں کرنگے ضرور کرنگے تو درود و سلام پڑھیاں کر محبت نال پڑھیاں کر اللہ اللہ توجہ کر دے جانا ذرا دوسری بات تے غور کرنا یہ تے پتھر دی گل ہے یہ تے پتھر دی گل ہے پہاڑ بھی جان دینے میرے پیغمبر نو حضرات محترم میرے پیغمبر احد پہاڑ تے کھڑے توجہ میرے وال گل بڑی پیاری ہے میرے پیغمبر احد پہاڑ تے کھڑے نے نال سیدنا ابو بکر صدیق بھی کھڑے نے نال سیدنا عمر بن خطاب بھی کھڑے نے نال سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ بھی کھڑے نے رضوان اللہ علیہ مجمعین کھڑے نے احد پہاڑ نے حرکت کی تھی ہے احد پہاڑ نے ہلنا شروع کیتا ہے تے میرے پیغمبر نے اپنے پیر دی ٹھوکر پہاڑ تے ماری ہے نال فرمایا اثبت یا احد فإن علیک نبی وصدیق وشہیدان
نبی پاک فرماندے نے احد رک جا، احد ٹھہر جا، تو نہیں جاندا تیرے تے کلا دا نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے، دو شہید کھڑے نے۔ احد اوتھے ہی رک گیا ہے، احد پہاڑ اوتھے ہی ٹھہر گیا ہے، احد پہاڑ دی حرکت بند ہو گئی۔ پتہ چلیا احد پہاڑ بھی جاندے میرے پیغمبر نو، احد پہاڑ بھی سمجھدے میرے پیغمبر نو۔ اور نبی پاک نے فرمایا ھذا جبل یحبنا ونحبہ، آپ نے فرمایا ہے جرا احد پہاڑ ہے، اینو ساڈے نال پیارے، سانو اے دے نال پیارے۔ احد پہاڑ مدینے اندر موجود ہے، اللہ تانوں بھی بکھائے مینوں بھی بکھائے، جنہاں ویکھنا آمین آکھو۔ کئی بندے پریشان نے بھی کرایہ تے ہرون آباد دا کوئی نہیں تے مدینے کیویں جانا ہے؟ کرایہ نال بندہ نہیں جاندا، بندہ رب دے فضل نال جاندا ہے۔ کیویں کہندے نے امیراں دی گل نہ غریباں دی گل ہے، مکے تے مدینے نو جانا نصیباں دی گل ہے، ہیں؟ اللہ اللہ توجہ کر دے جانا ذرا۔ ایک سریکی کی کہندا ہے، کہندا جے قسمت دے وچ پھیر کئی نہیں تا پند مدینے دا ڈھیر کئی نہیں، آپ ونجا تے ونج نہیں سکدا، جے مولا سڈے تا دیر کئی نہیں۔ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے۔ اور جتھے ٹر دریا لوگوں کونین دوالی ہے، جتھے ٹر دریا لوگوں کونین دوالی ہے۔ حرمین چلے جاؤ اکھی ویکھاؤ کنی سنیاؤ، میناراں وچوں گونج دیے او اذان بلالی ہے۔ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے۔ توجہ کر دے جانا ذرا، نبی پاک نے کی فرمایا ھذا جبل یحبنا ونحبہ، آپ نے فرمایا احد نو ساڈے نال پیار ہے، سانو احد نال پیار ہے۔ تاں تے میرے پیغمبر جدوں بھی کوئی گل کر دے اکثر میرے پیغمبر مثال احد پہاڑ نال دے دیا کر دے۔ نبی پاک نو پیار ہے نا، آپ کوئی گل کر دے اکثر میرے پیغمبر احد پہاڑ نال مثال دین دے۔ ادو حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ دیاں باریک پنڈلیاں ویکھ کے صحابہ مسکرائے تے میرے نبی نے فرمایا صحابہ عبداللہ دیاں باریک پنڈلیاں نہ ویکھو، عبداللہ دا ایمان ایڈا بلند ہے، ایدہ ایمان اللہ نو ایڈا پسند ہے، ترازو دے کے پلڑے دے اندر اگر عبداللہ دیاں پنڈلیاں رکھ دیتیاں جان دے دوسرے پلڑے اندر احد پہاڑ رکھ دیتا جائے، میرے عبداللہ دا وزن زیادہ ہو جائے گا، احد پہاڑ دا وزن ہلکا ہو جائے گا۔ میرے پیغمبر نے فرمایا جڑا ایک مسلمان مواحد دے جنازے اندر شریک ہوئے انہوں ایک قرات اجر ہے، ایک قرات ایک احد پہاڑ دے برابر ہے۔ فرمایا جڑا تدفین تک قبرستان نال جائے 2 قرات اجر ہے، یعنی 2 احد پہاڑاں دے برابر اجر ہے۔ میرے پیغمبر مثالاں دے رہا احد پہاڑ نال، کیوں؟ کیونکہ فرمایا ھذا جبل یحبنا ونحبہ، احد نو ساڈے نال پیار ہے، سانو اے دے نال پیار ہے۔ اور حضرات دی وقار ایک پہاڑ نال نبی پاک نو پیار ہو جائے تے پہاڑ نو نبی پاک نال پیار ہو جائے، اس پہاڑ دا ذکر امام بخاری صحیح بخاری اندر کر دینے۔ اگر کلمہ پڑھن والے امتی نو نبی پاک نال سچا پیار ہو جائے تے خود سوچ امتی دا مقام کی ہوئے گا۔ پہاڑ دی گل ہے، پہاڑ دا ذکر ہے، ایک پہاڑ ہے، امام بخاری نے صحیح بخاری اندر دا ذکر لے کے آندہ ہے۔ اور آج 1500 سال بعد ایک طالب علم بہ کے ممبر رسول تے اس پہاڑ دا ذکر کر رہے ہیں۔ کیڑا پہاڑ؟ جس پہاڑ نال نبی پاک نو پیار ہے تے پہاڑ نو نبی پاک نال پیار ہے۔ اللہ سانو بھی نبی پاک نال سچا پیار نصیب فرمائے۔ اللہ اللہ توجہ کرنا، چند منٹ توجہ۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکیوں ہجرت کر کے مدینے آئے، مسجد نبی تعمیر ہو گئی۔ اور جان دے ہو مسجد نبی کیویں تعمیر ہوئی؟ سب تو پہلے میرے پیغمبر مکیوں نکلے، مدینے تو پہلے قباء بستی اندر میرے پیغمبر نے قیام کیتا، اوتھے بھی میرے پیغمبر نے ایک مسجد دی بنیاد رکھی ہے۔ اس مسجد دا نام کی ہے بلا؟ جڑی بستی قباء تے نبی پاک نے مسجد دی بنیاد رکھی، اس مسجد کا نام کی؟ مسجد قباء ہی ہے یار،
قباء بستی مسجد کا نام مسجد قباء، پریشان کیوں ہو گیا جے؟ مسجد قباء دی بنیاد رکھی میرے پیغمبر نے، اوتھے میرے پیغمبر نے غالباً 14 دن قیام فرمایا، اس تو بعد مدینہ پاک اندر تشریف لے آئے۔ مدینہ آ کے سب تو پہلے کی کیتا ہے میرے پیغمبر نے اتھے بھی سب تو پہلے مسجد دی بنیاد رکھی ہے، اور سب تو پہلے مسجد دی جگہ لے کے کنے دیتی ہیں، سب تو پہلے مسجد دی جگہ خرید کے کنے دیتی ہیں۔ اور یاد رکھے آجے جس بندے نو اللہ توفیق دے وے، جنو اللہ پسند کرے وہ یہ ڈی بڑی نیکی کردا ہے کہ رب دے گھر واسطے جگہ وقف کردا ہے۔ سب تو پہلے جگہ خرید کے دین والے خلیفہ بلا فصل سیدنا ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ۔ کئی بندے جان دینے کہ حضرت عثمان نے نہیں، جدوں بعد دے اندر مسجد دی جگہ کم پہ گئی، آپ نے فرمایا مسجد دی توسیع واسطے جگہ درکار ہے، او تو حضرت عثمان نے جگہ دیتی ہے۔ لیکن جدوں سب تو پہلے نبی پاک نے آ کے مسجد نبی دی بنیاد رکھی ہے، او تو جگہ دیتی ہے تے میرے ابو بکر صدیق نے دیتی ہے۔ اور یاد رکھیا جے ڈارا والے کئی نیکیاں جدیاں اللہ بندے کڑو کرا لیندے نے کہ بندے مک جاندے نے، نیکیاں نہیں مک دیاں۔ اللہ توفیق دے وے مدینے ٹر جاؤ، آج بھی مدینے جاؤ، جا کے مدینے دے پٹوار خانے اندر چلے جاؤ، جا کے مدینے دے پٹواری نو ملو، انہوں آکھو یار مسجد نبی دی فرد کٹ کے وخا میں نو، مسجد نبی دی فرد کٹ کے وخا، جا ٹر جا۔ آج بھی 1400 سال گزر جان دے بعد جدو جا کے تو مسجد نبی دی فرد کٹا کے ویکھے گا، اتے نام لکھے آئے تے خلیفہ بلا فصل ابو بکر صدیق دا لکھے آئے۔ بندے مک جاندے نے، نیکیاں زندہ رہ جاندیاں نے، بندے مٹ جاندے نے، نیکیاں زندہ رہ جاندیاں نے، تے نیکیاں دی وجہ تو بندے دا نام تے مقام زندہ رہ جاندہ ہے۔ کر جا کوئی نیکی انج دی کہ تو مر جائے تیری نیکی نہ مرے، کر جا کوئی نیکی انج دی تیری قبر دا نشان تک مٹ جائے لیکن تیری نیکی نہ مٹنے پائے۔ او ایک کوئی ذریعہ ہے کہ جتھے مسجد دی جگہ دی ضرورت ہوئے اوتھے مسجد دی جگہ دے دے۔ اگر اللہ نے انہیں توفیق نہیں دیتی جتھے مسجد دی تعمیر ہو رہی ہے او دے اندر حصہ ملا دے، او دے اندر حصہ پا دے۔ میرے پیغمبر نے فرمایا من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ، فرمایا جیڑا بندہ اللہ دا گھر زمین تے بڑا دیندہ ہے اللہ دا گھر جنت دے اندر بڑا دیندے نے۔ اور میرا وعدہ جھوٹا ہو سکتا ہے، بڑے تو بڑے جناب کینڈیڈیٹ ایم پی اے ایم این اے چیئرمین ڈپٹی انہاں دے وعدے اندر شک ہو سکتا ہے، لیکن جڑا میرے پیغمبر دی زبان تے رب نے وعدہ کیتا ہے من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ، اگر چاہنا ہے کہ تو دنیا تے ہوئے تے جنت دے اندر تیرے محل تیار ہو جان، جنت دے اندر تیریاں کوٹھیاں تے بلڈنگاں بن جان، او دا ایک کوئی حل ہے کہ اللہ دی زمین تے اللہ دا گھر بنا دے۔ اگر کلے بندے نو اللہ نے توفیق دیتی ہے تے کلہ بندہ جگہ وقف کرے یا مسجد بنا دے وے، اگر کلہ نہیں کر سکتا تے جتھے مسجد دی تعمیر ہو رہی ہے او دے اندر حصہ ملا دے وے، سیمنٹ لے کے دے دے وے، بجری لے کے دے دے وے، جس چیز دی ضرورت لے کے دے دے وے، تو مر جائے گا جب تک مسجد دے اندر نمازی نماز پڑھ دے رہن گے تیری قبر اندر ٹھنڈک پہنچ دی رہے گی۔ اور اے نیکیاں کام مان والیاں، اے نیکیاں کام مان والیاں۔ میرے پیغمبر آئے مسجد نبی دی تعمیر ہو گئی تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم مسجد نبی اندر جمعہ دا خطبہ دیندے نے، ایک کھجور دا سکا تنا ہے او دے نال ٹیک لگا کے میرے پیغمبر خطبہ دیندے نے، تے ایک عورت نے آکھیا اللہ دے رسول، انصاری عورت نے آکھیا اللہ دے رسول اگر تسی اجازت دے ہو کیوں نہ ہووے میں تواڈے واسطے ممبر بنا کے لے آ کے رکھ دیاں، تسی ممبر تے خطبہ ارشاد فرمایا کرو۔ آپ نے فرمایا ہاں بڑھوا کے لے آؤ۔ اس حدیث تو پتہ چلے آؤ مسجد دی خدمت کرنا، مسجد دے نال تعاون کرنا صرف بندیاں دا کام نہیں بلکہ عورتاں نو بھی کرنا چاہیے۔ سمجھ آئی گل دی کہ نہیں؟ مسجد دیاں چیزاں دا خیال کرنا، مسجد نال حصہ ملانا، مسجد نال تعاون کرنا کلا بندیاں دا کام نہیں۔ انصاری عورت ہے اللہ تعالیٰ ساڑیاں ماما بہنوں نو بھی جذبات عطا فرمائے، اچھی آمین آکھو۔ اللہ پاک ساڑیاں ماما بہنوں نو بھی توفیق عطا فرمائے۔
میری ماں بہن اے جڑے بازواں دے اندر سونے دے قیمتی گجرے پائے نے قبر اندر نال تے نہیں جانے، جڑے کناں دے اندر جھمکے پائے نے قبر اندر نال تے نہیں جانے۔ اج اپنے ہاتھ نال صدقہ کر جا، مسجد نو دے جا، تو مر جانا ہے، دنیا تو چلے جانا ہے۔ تیریاں بیٹیاں نے تیرے بازواں چو تیرے کنگن اتار لینے، تیرے کناں چو تیرے کانٹے اتار لینے، تیرے گلے چو تیرا لاکٹ اتار لینا۔ دنیا دا مال دنیا تے رہ جانا ہے۔ اگر اس مال نو آخرت واسطے کارآمد میری بہن بنانا چاہنی ہے، او دے واسطے ایکو ذریعہ ہے کہ انہوں مسجد تے لگا جا، انہوں مسجد تے خرچ کر جا۔ عورت کہندی اللہ دے رسول اگر تو آٹی اجازت ہوئے ممبر بنوا دیا، فرمایا بنوا دے۔ عورت نے لکڑی دا ممبر بنوا کے مسجد نبی اندر رکھ دیتا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیکھیا ممبر آ گیا ہے، میرے پیغمبر نے کھجور دا تنا چھوڑیا، ممبر تے تشریف لے آئے نے۔ اجے میرے پیغمبر نے جمعے دا خطبہ شروع کیتا ہے، صحابہ کہندے نے مسجد نبی وچوں رون دیاں آوازاں آن لگ پیاں، ایویں آوازاں آندیاں نے جویں کوئی بچہ چیخ چیخ کے روندا ہے۔ اسی سجے ویکھیاں، کھبے ویکھیاں، دائیں بائیں، یمینو یسار، لیفٹ رائٹ ویکھیاں، رون والا تے کوئی بندہ نظر نہیں پیا آندا۔ میرے پیغمبر سمجھ گئے، نبی پاک سمجھ گئے رون دی آواز کتھوں آ رہی ہے۔ میرے پیغمبر نے خطبہ چھوڑ دیتا ہے، خطبہ چھوڑ دیتا ہے کہ سکی لکڑ رو رہی ہے تے میرے پیغمبر نے خطبہ چھوڑ دیتا ہے۔ خطبہ میرے پیغمبر نے جاری نہیں رکھیا بلکہ خطبہ چھوڑ دیتا ہے۔ ایک سکی لکڑ دا رونا میرے پیغمبر نو برداشت نہیں ہویا۔ آج کئی بندے ایڈے ظالم بن گئے نے، کئی بندے ایڈے سخت دل بن گئے نے، انہاں دے سامنے بہن روندی رہے تے دل ٹس تو مس نہیں ہوندا، انہاں دے سامنے یتیم بھتیجیاں بھتیجے روندے رہن دل نرم نہیں ہوندا، انہاں دے سامنے انہاں دی ماں بھی انہاں دیاں منتاں کردی رہے تے گل نہیں مندے۔ ادھر میرے پیغمبر نے جنہاں دا کلمہ پڑھیا ہے، آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم خطبہ چھوڑیا، میرے پیغمبر سمجھ گیا لکڑی دا سکا تنا روندا پیا ہے۔ میرے پیغمبر تشریف لے آئے، آپ نے آ کے اس لکڑی نو کلاوے اندر لے آئے، انج میرے پیغمبر نے چپ کروایا ہے جویں ماں بچے نو چپ کرواندی ہے۔ تے میرے نبی فرماندے نے صحابہ اگر میں انہوں چپ نہ کرواندا انہیں محمد دی جدائی اندر روندیاں رہنا سی۔ اللہ تعالیٰ سانو بھی نبی پاک نال انج دا پیار نصیب فرمائے، اچھی آمین کہہ دو یار۔ اللہ تعالیٰ نبی پاک نال سچی محبت نصیب فرمائے۔ اے سکی لکڑے میں کہنا سکی کا دیئے اتوں سکی ہے وچوں نبی پاک دی محبت نال سرسبز و شاداب ہے۔ سکی ہو نہیں، سکے اسی پائیاں، سکے اسی پائیاں، اسی زبانی کلامی مومنہ وچوں سکے پائیاں، اسی زبان چو بڑے دعوے، زبان چو بڑے دعوے، صدقے جاواں یا رسول اللہ، واری جاواں یا رسول اللہ، صبح اٹھ کے داڑھی مناواں یا رسول اللہ، صدقے جاواں یا رسول اللہ، واری جاواں یا رسول اللہ۔ جدو گل منن دی واری آئے پھر سجے کھبے جاواں یا رسول اللہ۔ اے مومن دا انداز نہیں، اے محب رسول دا انداز نہیں۔ دعا فرماؤ اللہ قولی طور تے عملی طور تے نبی پاک دا سچا غلام بنایا، آمین آکھو۔ اللہ اللہ توجہ کر دے رہا، پیار ہوئے میرے پیغمبر نال، محبت ہوئے، مثالی ہوئے، اللہ اللہ توجہ کر دے جانا، ذرا غور کر دے جانا۔ میں جنہ باتاں دا ذکر کر رہے ہیں گلاں آخری سن لینا توجہ دے نال، میرے پیغمبر نال محبت ہوئے، پیار ہوئے، اللہ اللہ توجہ کر دے جانا۔ کون میرے پیغمبر نے، کون میرا کملی والا آقا ہے؟ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دے جگ اندر ان عزتہ پائیاں نے، سو رب دے جگ اندر ان عزتہ پائیاں نے، مکے دیا دائیاں دے حصے وچ نہیں آیاں، جو دائی حلیمہ نے لوگو عزتہ پائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دے جگ اندر ان عزتہ پائیاں نے۔ اللہ اللہ اور بڑی پیاری گل ہے، ان آکھیاں دی قسمت تو جند جان کراں صدقے، ان آکھیاں دی قسمت تو جند جان کراں صدقے،
जिन्ना अखियां नु मौला ने ओ जिन्ना अखियां नु मौला ने ओ गलियां विखाइयां ने हसनैन दे नाने नाल जिन्ना पक्कियां लाइयां ने। और अज़मत सहाबा दा जुमला सुनना तड़प जाना कहते जेदे सीने अंदर सहाबा दा प्यार है पूरा मजमा गूंज जाए माशाअल्लाह रौनक लग गई है मरकज दे अंदर अल्लाह अल्लाह तवज्जो कर दे जाना जिन्ना मजमा उन्नी आवाज आनी चाहिए। जुमला सुनो सहाबा दी अज़मत दा इंशाअल्लाह बोलोगे ना सहाबा वास्ते वो सारे बोलो यार ठंडे क्यों बैठे हो सारे बोलोगे ना सहाबा वास्ते। जुमला सुन दरा सहाबा दा सिद्दीक भी जन्नती है फारूक भी जन्नती है खुश खबरियां आका ने खुश खबरियां आका ने यार खुद फरमाया ने खुश खबरियां आका ने यारो खुद फरमाया ने हसनैन दे नाने नाल जिन्ना पक्कियां लाइया ने सौ रब दे जग अंदर उन्हां इज्जतां पाइया ने। आखिरी रवायत सुना मुस्तदरक हाकिम दे मेरे पैगंबर दे सहाबी ने जिन्हां दा नाम है सैयदुना सफीना रज़ी अल्लाह तआला अन्हु बयान करदे ने मैं एक बहरी सफर दे अंदर आ फरमांदे ने तूफान आ गया समुंदर दे अंदर तूफान आ गया कश्ती टूट गई तबाह हो गई एक लकड़ी दा तख्ता बचया है जनाबे सफीना रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने उस तख्ते दे ऊपर मैं बैठ गया उस तख्ता तैरदा तैरदा अदों किनारे जाके लगे आए जदों मैं तख्ते तो उतरिया ते मैं वेखिया सामने दरख्तां दा झुंड आ गया सामने जंगल दा माहौल है फरमांदे ने रात दा वेला है हजरत सफीना फरमांदे ने मैं दाखिल होया मैं जदों दाखिल होया ते सामने एक बड़ा शेर आ रहा है बहुत बड़ा शेर आ रहा है धाड़ दा चिंगाड़दा आ रहा है फरमांदे ने इंज लगदा सी जिवें मेरे करीब आएगा ते फौरन मैनू लुकमा बना लेगा। मैं बड़ा परेशान होया इहदे कोलों अपनी जान बचावां ते किवें बचावां इहदे कोलों बचावां ते किवें बचावां दिफा करां ते किवें करां कोई हथियार भी कोल नहीं। हजरत सफीना फरमांदे ने जदों ओ शेर मेरे करीब आया बड़ा जनाब गुस्से अंदर बड़ा जनाब खूनखारी दे इरादे नाल मेरे करीब आया ते जदों मेरे करीब आया बेसाख्ता मेरी जुबान चो निकले या अबल हारिस या अबल हारिस आना मौला रसूलिल्लाह। वो जंगल दे शेरा मैं अल्लाह दे रसूल दा गुलाम मैं रसूलुल्लाह दा सहाबी जनाबे सफीना फरमांदे ने जिवें नबी पाक दा नाम आया फता अता रअसहु शेर ने अपना सर झुका लिया शेर ने नीवा कर लिया है मेरे चार चुफेरे चक्कर कटन लग पिया ते अपनी दुम हिला लग पिया फरमा बरदारी अंदर अदब अंदर एहतराम अंदर चक्कर कट रहा है अदबन एहतरामल। और हजरत सफीना फरमांदे ने अगर कोई जनाब सज्जियों खब्बियों दरिंदा करीब आने की कोशिश करता है अगर कोई सज्जियों खब्बियों करीब आने की कोई दरिंदा कोशिश करता है शेरों नू भी जाके रोकदा है कि इधर नहीं आना अज नबी पाक दे सहाबी साडे मेहमान ने। हजरत सफीना फरमांदे ने मैं रात गुजारे पता लगिया जंगल दा शेर भी हया करदा है नबी पाक दे नाम दा फरमांदे ने रात गुजरी सुबह दा वक्त होया हजरत सफीना फरमांदे ने मैं वापसी दा इरादा कीता जदों मैं जंगल चो वापस निकलदा पिया वा ते शेर मेरे पिछे पिछे टुरदा पिया है मेरे पिछे पिछे टुरदा पिया है अदों जंगल दी सरहद आई है ते शेर आवाज़ां कढ के वे रोंदा पिया है जिवें कोई प्यारा प्यारे तो जुदा होवे ते रोंदा है। फरमांदे ने मैनू इंज लगदा सी जिवें शेर मेरी जुदाई अंदर रोंदा है मैनू अलविदा करन लगिया रोंदा है। हज़रात मोहतरम मेरे दामन अंदर वक्त नहीं वरना मैं तेनू दसा भेड़िया भी जानदा है मुकाम मेरे पैगंबर दा दरख्त भी जानदे ने मुकाम मेरे पैगंबर दा ऊंट भी जानदे ने मुकाम मेरे पैगंबर दा कव्वा भी जानदा है कव्वा भी पहचान रखदा है मुकाम मेरे पैगंबर दा। ता अल्लाह पाक ने फरमाया कुल या अय्युहन नासु इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ। आप
ساری کائنات دے نبی بن کے آئے نے، سارے جگ دے نبی بن کے آئے نے، رب دے نبی بن کے آئے نے۔ اللہ اللہ آخری جملہ سنا، محبت دا تے بات ختم ہے۔ کون میرے پیغمبر نے؟ اللہ اللہ توجہ کر دے جانا، گل آخری میرا سلام ہے، توجہ نال محبت نال پیار نال گل سن لینا ذرا۔ اللہ اللہ صورت کتنی پیاری، سیرت کتنی پیاری، جنی جلدی بولو گے نا اتنی جلدی جان چھوٹ جائے گی۔ ذرا محبت نال سارے کو سبحان اللہ۔ اللہ اللہ صورت کتنی پیاری، سیرت کتنی پیاری، صورت اتنی پیاری ہے سونا اپنی آپ مثال، ہن سارے پیغمبر آلہ نہیں ریس حضور دنال۔ اللہ زندہ رکھے، نبی پاک دی محبت اندر موت آئے، اللہ نبی پاک دی محبت اندر موت نصیب فرمائے۔ اللہ پاک سانو سب نو نبی پاک دا سچا پکا حبدار بنائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔